حسین یا حسین علیہ الصلاۃ والسلام۔ دعا برائے تنزیل نور امامت، اللہم صلی علی محمد وآل محمد۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام، صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ومن ساعة اللیل والنہار، ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینن حتی تسکنہو ارزق توم وتمتعہو فیہا طویلا۔ یا کاشف الکرب امواجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفاضل العباس علیہ السلام۔ نزیلو کا حیثو متجاہت رکابی وضیفو کا حیثو کنتو من البلاد، یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین۔ رب صلی علی محمد وآل محمد، اجل فرجہم وسہل مخرجہم۔ پڑھو صلوات اہل نبی طیبہ علیہ السلام۔ صلی اللہ محمد وآل محمد۔ مریض مومنین دی صحت، اموات دی مغفرت، شہداء ملت دے بلندی درجات، ذکر پاک دے تمام حاضرین، بانیان، منتظمین و معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی خاطر باب الحوائج خان وعدت اول تو آخر تک باجماعت درود پاک تلاوت کرو۔ صلی اللہ محمد وآل محمد۔ ولی العصر علیہ السلام، بقیت اللہ العظم، شہنشاہ معظم، سر اللہ القدیم، حجاب اللہ الکبریٰ، قدرت اللہ العظمیٰ، وارث پاک دی سلامتی، خوشنودی اور ظہور پاک تاجیل واسطے بھی صلوات باواز بلند۔ اللہم صلی علی محمد وآل محمد، اجل فرجہم وسہل مخرجہم۔ عزت مواب سادات غیر سادات، نہایتی واجب القدر مظلوم کربلا دے ماتمی ازادار، قریباً نصف شب دا وقت قریب ہے، پھر میں حقیر دے عقیدے دے نزدیک میرے بادشاہ دے مشن دی سب تو بڑی تبلیغ ہے شہنشاہ دا ماتم، جو مجلس آزاد بعد بپا ہونے اللہ دی کائنات واسطے جیڑا مہینہ امن دے، اس امن دے مہینے چ پردیس چ بادشاہ علی دیاں دھیاں دے امن مک گئے۔ اللہ اکبر۔ اس شک دے میرے علاقے دے شیعہ سنی ازادار، اتنی دیر بھائی بس لگ دیئے بزرگ بھائی، اتنا وقت لگ، اس بادشاہ علی دی شہادت دے ایامن جائیں اپنی ریاست دے ہر یتیم دے سر تے ہتھ رکھے، اس نو سبق بھی سمجھ لونا، اس نو پیغام بھی سمجھ لونا، انو مقصد مجلس بیٹا سمجھ لونا۔ بزرگ تائید کر سو، جوان تھوڑی جی مدد کر سو۔ اجاز امامت نال اسلامی ریاست دے ہر کونے تے رہنا لے، اللہ جانے اس علی دیاں دیاں بدیاں کیوں یتیم کیتیاں۔ ہر یتیم دے سر تے ہتھ رکھ کے علی فرمایا، آج دے بعد میری ریاست تو ان کوئی آکھے نا یتیم، تو دی آکھے چ اکھ پا کے آکھنا ہے ایسا یتیم نہیں، ساڑھے بابے دا نام علی ہے۔ واہ بھائی واہ، کائنات دے یتیم پالن والے دی شہادت دے ایام۔ اس چاکے شیعہ دی مسجد بھی، اہل سنت دی بھی، اللہ اس کرونا وائرس دی وباتوں پورے عالم انسانیت نو بلخص میرے وطن نو جلد نجات عطا فرماوے۔ بھائی جان کھول کے ہر گلی بازارچ وجہ اللہ دا ماتم کریے۔ 4/17 کے رات دے وقت جتنا پڑھنا چاہیے اتنا پڑھن لگا، مولا دی شہادت 3 دن پڑھی جاندی ہے۔ آج چونکہ میرے علاقے اس علاقے چ پہلی مجلس ہو سی، میں پہلا حصہ پڑھن لگا۔ شیعہ سنی دی مسجد بھائی جان ایک فہرست لگ دیئے، امیر المومنین علی بن المہدی اللہ داغے قزوینی پہ لکھ دیں، پہلا روزہ فلاں مسلمان افطار کرے سی، دوسرا روزہ فلاں، یہ ضرور لوائی کرو، یہ میرے مولا علی دی سنت ہے۔
زندگی دے بیٹا آخری ماہ رمضان دا چند ڈٹھا تے امن دے مہینے دا چند ویکھ کے علی بڑا روئے. میں صدقے ہو جاواں مسجد اعظم دے ممبر تے فصیح و بلیغ خطبہ ارشاد فرما کے توڑا رون تے دلے بندے بھائی جان ایک غلط نظریہ رکھ دن جو علی امیر المومنین دا فضائل اتنا پڑھیا گیا ہے جو مصائب تے بندے رون دے نہیں. اے میرا وطن انج روسی علی دے مصائب تے جو میں بندے شام دا بازار سن کے رون دن صرف دکھ سنا من دا علم ہوئے رون دے بعد از خطبہ علی امیر المومنین رون دے ہوئے گھر رائے گھر بیٹھ کے کرسی لا کے اے میں ہوں آج تو 4-5 دن پہلے بادشاہ دا سجدہ کر کے اس گھر دے دروازے تے سلام کر کے آیا جتھے علی دیاں نو وسط دا ویلا وکھامن لے گئے. اندر میں گیا کدی نہیں امتی جدوں بھی جاواں نا بھائی جان کوفہ مولا دے دروازے تے کسے سید نو آداں ساڑھے علوں سجدہ تو چکرے سوالی دروازے تو اندر نہیں مہندے سوالیاں دا کم میں بوئے تے بے کے منگنا نالے میری اوقات نہیں میں انہاں حجریاں چ قدم رکھاں جنہاں حجریاں چ او باندھی آئی جاندے بوئے دا پارے دار عباس بھائی. شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی. ہونے مسائب پڑھنے شروع کرا نا بھائی جان تاریخ دی روایات دوراون لگ پاواں سہری ہو جائے گل نہیں مکدی کچھ منواون بیٹا مقصد نہیں تیرا آنسو پننا مقصد ہے ایک ہی آگیا تے پوری ہو گئی. ان آنسووں دا صدقہ اللہ تو اڈے میرے کبیرہ صغیرہ گناہ معاف. کرسی لوا کے پتر بٹھا کے علی امیر المومنین ترتیب بنائی. حسن جی امیر بابا بیٹا میرا پہلا روزہ تساں افطار کرے سو بابا بڑی مہربانی احسان بسم اللہ. حسین جی بابا دوسری افطاری تو آڈے کول. محمد حنفیہ جی بابا پھر تیری باری. عباس جی بابا پھر تو آڈی باری. حمزہ جی بابا تو آڈی باری. محمد اکبر جی بابا پھر تسی. محمد اوسط جی بابا پھر تسی. محمد اصغر جی بابا پھر تسی. عمران جی بابا تساں گن دے 11 پتران دے بعد علی 5 صحابیاں دے نام لکھا ہے. میں صدقے ہو جاواں 16 رمضان تائیں افطاریاں ذمہ لا کے علی چپ ہوئے. دھی تے پیو دا رشتہ اللہ بڑا عجیب بنا جائے. شالا دیاں کسے دیاں اوکھیاں نہ ہوئن جی میں ماں اچ ممتا ہے نہیں پیو اچ شفقت ہے. بھائی جان تو سا 120 چاک بیٹھے ہو نا تے سرگو دے شہر تو اڈی دھی دکھی ہوئے پیو نو احساس ہوئے سی شالا خیر ہوئے. من لگ دا ہے میری دھی کسے دکھ کھچے اچھا تبابے دے سامنے بولیاں کدی نن 16 روزیاں دا حکم دے کہ علی چپن تے دھیاں سسکیاں نال رومنا شروع کیتا ہے. تے شالا پیو دے سامنے دھی روے نہیں انہیں سسکیاں محسوس کر کے علی کرسی چھوڑ دیتی. دھیاں دے حجرے دے دروازے تے جا کے سر تے ہاتھ رکھ کے فرمایا رومن دی وجہ. لو میرا وطن کتنا سمجھ کے معرفت ادب کتنا اشارہ سمجھ کے رو سکتے ہو. ایک دی کوئی مجبوری آئی او چپ رہ گئی. چھوٹی دھی نال علی بادشاہ نو پیار بڑا ہے یار. گھر چومن نہ پیو دیا 2 دھیاں تے ایک دھی دکھی ہو پوے. اے فطرت پیو دا پیار دکھی دھی نال چوکھا ہو سی تے جے باقی اولاد شکایت کرے پھر پیو دا ایک جملہ ہوندہ یارو دے نال مقابلہ نہ کیتا کرو دکھی جو ہے. چھوٹی دھی آئی بیوہ تے علی بادشاہ نو دھی نال بڑا پیار آئی. سار چم کے پوچھے نے کٹھیاں دو میں بہنا کیوں رنی ہو. بابا جی میں پتران تے احسان کیتا نے نا ساڑی خواہش ہے ساڑی حسرت ہے ساتھ بھی مہربانی کرو. پھر بڑی بیٹی دے سار تے ہاتھ رکھ کے علی فرمایا 17واں روزہ میں تو آڈے کول افطار کرے ساں. تے چھوٹی دھی دکھی آئی نا دکھی دھی نال بڑا پیار آئی. ہر سفر تے ویندے ہاں آخر تے سے دھی نو مل دے ہاں. ہر سفر تو ولدے ہاں پہلے اسے چھوٹی دھی نو مل دے ہاں. جدہ آخری رمضان دی افطاریاں دی واری آئی ہے نا انجے سار چم کے پیا دیں چھوٹی دھی باقیاں دے ذمہ صرف ایک افطاری تو
تواڈے نال میرا پیار چوکھا ہے 18 دی افطاری تیرے کول 19 دی سحری تیرے کول مرحبا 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 اعظم اللہ اجورکم میں ہاتھ ولی الامر دی نالین نال مسوں شالا وسو پہ میں بسم اللہ کرنا تو سہی رونا ہے نا سارا وقت برآمدگی تک عبادت تو سہی کرنی ہے لو لمبا انتظار نہیں کرندا چاہنا ایک سونی مکان دیو 18 افطاریاں روزے تو سن بابا 29 یا 30 روزے جو 18 افطاریاں چوکھا رو کی علی فرمایا 18 تائیں میں 10 چھوڑے اشارہ سمجھنا اس نو آکھ دن امام سر جکا کر کے فرمائیں دن اس دے بعد میرے اللہ دی مرضی حائد آجر میری مخدومات آ فرما من شاباش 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 18 دے بعد میرے خالق دی مرضی یا سیدہ ادرکنی فی سبیل اللہ دوسرا عشرہ ہے نا ماہ رمضان دا بھائی جان 13 رمضان علی امیر المومنین ممبر تے بیک کے رنن تے ہتھاں نو ویک کے رنن ساسا بن سوہان مولا دا صحابی ہے مدائن چ مزار ہے ہاتھ چمے سی علی یہ ہتھاں نو ویک کے روندے ہو فرمایا ہتھ ید اللہ اس ہاتھ دی ایک انگلی دے اشارے خیبر دا دروازہ اکھاڑیا تے ساسا میں ہتھاں نو ویک کے روندا تاں پیاں ہاتھ نالن تے لوگ محمد دی دین مرے دے رہے یا سیدہ یا سیدہ یا حسین یا حسین شاباش بیٹا شاباش بیٹا اے بانی مجلس اعلیٰ میرے عزیز دا خلوص ہے نا انہوں دا خلوص ہے جو اتنی روحانیت مجلس دا کوئی ازادار ایسا نظر نہیں آ رہا جڑا کم از کم رون دی شکل نہ بنا چکا ہوئے پھر علی فصیح و بلیغ خطبہ دیتا ہے لمبا طویل خطبہ ارشاد فرما کے جدہ عشاء دی نماز تم بوں وقت گزر گیا نا پورے کوفہ چندیرہ چھا گیا علی پہ فرمیندے نے اہل کوفہ یاد کرو جدہ میریاں دھی توڑیاں عورتوں درخواستاں لے کے آئیاں اساں زیارت کرنی ہے تو انہوں یاد ہے میں زیارت دی اجازت دے کے آکھیا کی آئی شالا بھلا ہونے بھائی جنہی آوازہ میرے مالکان دے ذکر اج بلندن اللہ انہا آوازہ تے رحمت نزول فرما جی بادشاہ تو سا حکم دیتا ہی 2-3 تو زیادہ عورتہ میری حویلی چنا جامن میری دھیاں بھیڑ دیاں آدھی نہیں اب بڑی مظلوم دی کربلا جی مالک یاد ہے آج تک حکم عدولی تا نہیں ہوئی فرمایا او حکم واپس لینا وقت دا امام آج حکمن پیادا جاؤ اپنے اپنے گھریں اپنی عورتوں نو آکھو آج اکٹھیاں میں صدقے ہو جاؤں ایک معرفت دا جملہ عرض کرنا جی ایک عالم ربانی ایک عارف عالم دین تو سنے ایک جملہ آج وطن تے سنائی جاؤں جاؤ عورتوں نو آکھو آج اکٹھیاں میرے گھر رامن اے حکم نامہ دے کے اللہ تے نکھا نال وکھاوے انہیں ایک ہفتہ پہلے ویک کے آیا آج میری اکھر سامنے منظر ہے اتھے بادشاہ دے گھر دا دروازہ ہے زیادہ زیادہ اس پہلے چوک جتنے فاصلے تے مسجد دا دروازہ ہے علی حکم دے کے اپنے گھر دے دروازے تے آکے کھڑے ہو گئے اور تاونیاں شروع ہو گئی ہیں اور تاندیاں سلام کر دیاں علی بادشاہ دیاں رنی آنکھاں میں دیاں اندر ٹور جان دیاں سارے کوفہ دی عورتاں جو 3-4 عورتاں میں یاد ہے میں ممبر تے بیٹھا ہی تے سید عالم پہ پڑھ دیاں اے دے بعد انہاں مسائب پڑھے کوئی نہ چھوڑ کے ٹور گئے ہاں معرفت سطر سمجھ کے رو سکیں تو اس تو بڑا مسائب کوئی نہیں 3-4 عورتوں علی اندر ونجن دی اجازت نہیں دیتی سیر جکا کر کے پہا دن مہمان نوازی دے خلاف ہے مگر میں علی حکمن پیادا تو سا اندر نہیں جاونا پیر نہ پہنے یا علی سا تو کوئی غلطی ہو گئی یا علی ایسا معافی منگی فرمایا نہیں توڑے تو غلطی نہیں ہوئی میں علی ہاں میں حجت خدا ہاں میں وقت دا امام ہاں میں عالم علم کائنات ہاں میں جاندہ توڑے شکم میں پیدا ہونا لے بچے پترے میں اندر ہو بیٹھئے جدہ ملائک تو پردہ ہے یا حسین یا شاباش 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 آفرین بھائی مرحبا بھائی حسین بیٹا میں پھر پیادا ہے بانی دا خلوص ہوندہ ہے جتنا پن کے پھوڑی بچھاوے اتنے آنسو اندر میں ادھی کیوں ہاتھ جوڑ دیو میں ادھی رات لے حسین دے ماتمیاں نو مزید انتظار نہیں کراؤنا پڑھا مولا علی بادشاہ دی ذرا
اب عورتیں اندر اکٹھیاں ہو گئیاں، علی گھر دا دروازہ اللہ تن لے جاوے۔ ایک بات آج پیاداں میری دعا آئی، اس رات شب جمعہ ہے، ازاداری گریہ بلند، اس رات کا صدقہ میرا مالک انہاں اکھاں نو جلدی کربلا وکھا۔ بڑا عرصہ پہلے میں نے ایک سید حکم دیتا ہی، ہر سال 2 دفعہ میں نے کربلا، کدی 2 گھنٹے علی بادشاہ دے گھر دے سامنے بے ونجے، عرش حلوے در میں اڑدے ہوئے پرندے جس رخ تو آمن، جدہ علی دا گھر نیڑے آوے اور راہ بدل ہوئے دے۔ پرندے نہیں گزر دے، واحد گھر کائنات بھائی جان جی دی حویلی تے چھاتے، علی دروازہ بند کیتا ہے، میں نے ایک سو جی چھتر دروازہ بند کر کے فضا بہن جی بادشاہ علی چراغ روشن کرو، چراغ روشن ہو گئے۔ اب جدو روشن ہے نا چراغ، امیر المومنین دیوار المو کیتا ہے، دیوار تے متھا رکھ کے اکھاں بند کر کے پیا دن عالیہ دی جی بابا میری مخدومہ بیٹی آج میں پیو کے حکم دینا انہاں عورتاں دے سامنے ذرا سر تو چادر لاؤ۔ ایک کربلا دی تربیت آئی، بابا حکم دی تعمیل ہو گئی، توڑے رومن تو کائنات کو دعا بابا توڑی کنڈے میں چادر لہا چھوڑی، فرمایا اس چادر نال ایک دفعہ اپنے دو میں ہاتھ مصروف کرو، تیرا بھلا ہو جائے بھائی، تیرا بھلا ہو جائے بھائی، تیرا بھلا ہو جائے بھائی، میں بسم اللہ کرنا جی بابا ہو گئے۔ فرمایا کوفہ دی عورتاں زمین تو نظرہ چاہو، ایک دفعہ اس حالت اچ میری دین ہوئے کھا، متا اگلی دفعہ ہوئے وال کھلے ہوئے ہتھاں چ رسیاں ہوئے تو سا پتھر مار کے آکھو اسا سنجاتا کوئی نہ، اللہ مانا اللہ مانا اللہ جل جی آکھاں جی آکھاں جی آکھاں الحمدللہ۔ اے حیروان جدو ہر بندہ مجلس سے رو رہی ہوئے نا بھائی جان بیٹا اسیم پڑھن دا لطف آندے، بانیان دے مرحومین دی مغفرت ہوئے، اللہ ایڈے اوکھے دورے چزاداری کرواؤں والے اندے گھراں تے رحمت نزول۔ لمبا مسائب پڑھ گیا، ناراض نہ ہونا وطن، توڑے پیارے توڑے عشق زیادہ مسائب پڑھ گیا، آؤ چند 17 مزید وصول کرو۔ روشنی دی وجہ تو میں صرف توڑا ایک اشارہ ہی ویک سکیاں جو علی کیویں آنکھے ہو سی میری دھی، میں باوضو ہوں بھائی جی، قسمہ چاند دی ضرورت نہیں، میرا ممبر تے ہاتھ ہے، اسے زیارت بھائی قربان جعفری صاحب نالن نوح خان حضرت میسم تمار دی قبر تے قصیدہ خانی پہ ہوندی آئی تو نہ ایک روایت چپڑی مسائب دی، میسم دی مزار تے نئی کربلا بن گئی، انہاں کہ علی میسم دا ہاتھ نپ کے کوفہ دے بازاری چپے گزر دے انتے علی ڈٹھے لوہار زنجیر پیا بنندائی، علی اتھائیں رونا شروع کی تے میسم دے مولائی علی فرمایا توانو علم اتنا دینے آئے جتنا توڑے تو برداشت ہو سکے، تین کیڑا پتا پامڑے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ، عظم اللہ اجورکم عظم اللہ اجورکم۔ لو سائی کٹو میں بادشاہ دی ضرب پڑھا، برآمدگی تو نہیں تابوت برآمد جدو میں ضرب پڑھا پھر برآمد کرنا لمبا پڑے میرے دوہاں بھائیاں، میں اوکھا نہیں کریں دا وطن دے ماتمیاں نو، بہت سارا ہی سارات دا گزر گئے۔ 18 دی افطاری کی تھی، 18 اور 19 دی درمیانی شب علی ٹردیاں گزاری، ہر رات 1000 رکعت نماز پڑھن والے ہر 2 رکعت بعد مسلح چھوڑ کے عرش وے دن انہا للہ پڑھ دن، دیاں دے سار تے برکے وے دن رون دن، مسلح تے بیٹھے پتر وے دن رون دن۔ ایک گل رہ گئی کی تھی جاواں، افطاری ٹائم بھی 3 چیزاں سامنے رکھیں، شربت، نمک، کھجور، علی فرمایا ایک چیز اٹھا لو، جان دیو نا توڑے نانے دا دستور نائی ایک وقت 3 کھانے ایک شے اٹھا لو، بابا پھر حکم کرو کہ اٹھاؤں، علی فرمایا شربت چالے، بابا روزے دار ہو پیاسے ہو شربت کیوں چویندے ہو، فرمایا اے رکھ چھوڑ ہے میری امانت، کل میرا ایک مہمان آسی، تیرا بھلا ہوئے تیرا بھلا ہوئے تیرے پتر جی میں جدہ عباس دوڑ دو یا ہوئے سر تو امام لت ہوئے وقت سمجھ بنے بابے دا مہمان شاباش
شاباش بیٹھے تھوڑی حیاتی ہوئے. میں بسم اللہ کرا بھائی جان رات گزر گئی سحری دا وقت ہو گیا. 2 گھٹ پانی دے بھر کے علی زندگی دی آخری سحری کی تھی. چلن تے پھر سسکیاں نال رومن دی آواز. قدم رکن مالک مڑ کے ڈٹھے تو دوویں دھیاں روندیاں. فرمایا رون دی وجہ بابا سا خواب ڈٹھن تواڈی ریش دا رنگ سرخ آئی. بابا سا ڈٹھے تواڈے ساری چو خون لڑدائی. بابا سا ملائک دے نوئے سنن اسا جنات دے وین سنن. بابا سا آج اماں نو پاسے تو ہاتھ سے آگ کے روندہ ڈٹھے. بابا سا کھڑائیاں ایڈے اوکھے خواب ڈٹھن نماز گھر پڑھو چاہ. شیعہ سنی واسطے علی دا پیغام میں سارتے ہاتھ رکھ کے آدھن تاریخ اچھ کی میں لکھا ماں لوگ اکسن علی موت دے ڈر تو نماز پڑھن نہیں گیا. شاباش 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 آفرین مرحبا جرکم اللہ. دھیاں نو تسلی دے کے ٹورن پھر مالک دے گھر اچھ بدخن عبادت امن چونچہ نب کے نب بدخن اپنی زبان چاکھے. یا علی بار نہ منیو لوٹ پائے ویسے. پچھے مڑ کے پتران دی قطار نو آکھیا نے انہاں دے دانے پانی دا خیال رکھنے نہ رکھ سکو آزاد کر دے منے. پھر ایک پیر علی دروازے تو باہر رکھے ایک اندر زنجیر دار لوہے دی کنڈی. عباد دامن لالل جی لوہے چو آواز ہے یا علی تو سا مسجد نماز پڑھنی ہے دیاں یتیم ہو بس. یا سیدہ زنجیر در تو عباد دامن چھڑا کے تیاری کر رہا. علی پتران دی قطار پتنی بندے کی میں پڑھ چھوڑیں دیں جو بھیرا ستے پیان تے بہنہ جگہ کیا کہ اٹھیو قتل دا اعلان پہ ہوندے وقت دے امام شب قدر تے گھر ستے پین اذان دے ویلے نہیں. علی دے نال پتران دی قطار ٹریے. سامنے علی ڈٹھے نا جتھے گلی مک دیئے ساسا بن سوہانے 4 علی دے اور صحابین یا علی کوفہ دے حالات عجیبن. آج میں نے ایک مخبر خبر دیتی ہے جو کوئی بندہ تلوار خرید کر کے زہر نال بجھیندہ رہی ہے. یا علی شام چو تواڈے قتل دی سازش تیار ہوئی ہے. یا علی اسا پارا دیں دینا تواڈے نال پردیس دیاں تو سا باقی نمازاں گھر رچ بڑھو. علی پتران دی قطار الوکھے حسن جی بابا اے میرے صحابی نال لے جا انہاں نو مسجد سالہ چ نماز پڑھا. اتھے کچھ مسافر ہیں انہوں نے با جماعت نماز پڑھا. بابا سا مسجد کوفہ نہیں آمنا. فرمایا جدوں سمجھے بھائی میرا وطن جدوں تو سا آمنا ہویا تو ان آپ پہ پتہ لگ جاسی. شاباش شاباش شاباش. ایڈے اوکھے مضمون تے ادھا گھنٹہ مسلسل رومن آلے 5-7 منٹ اور دیو تے میں تو اڈا سلام کر کے ٹور جاواں. پترانو بھیج کے امام ایک منٹ ذرا خاموشی نال گل سنو. امام تے ہوندہ ایک صحیفہ. امام نو قاتل دا بھی پتہ ہے. امام نو وجہ قتل دا بھی پتہ ہے. امام مقام قتل تو بھی ایو وجہ ہے. علی پتر مسجد بھیجن. علی کلے مسجد کوفہ جائے. امام اپنے قتل دی راہ ہموار کریں دے ایو وجہ حسین عباس تے پابندیاں لائیاں. مہربانی بھائی تو اڈا بھلا ہوئے. اتھاؤں عباس دی چپ دا آغاز ہے. غازی جائے پتر مسجد سالہ ٹور کے تجدید تیری میری تربیت واسطے امیر ممکنات تجدید وضو فرما کے اج خود گلدستہ آزان تے آئے. ان نبی دے ویڑا دی بطول مزاج بیبیاں دی زندگی دی دوجی اوکھی آزان ہے. پہلی مشکل آزان مدینہ تے موزن بلال او آزان محمد دی دھی جھن پئی. با اے آزان مکی تے علی دیاں دھیاں یتیم ہو گئیاں. پہلے امیر المومنین گلدستہ آزان تے آکے 3 دفعہ کے قالو انَّ للہ وَإِنَّ إِلَيْهِ رَاجِعُونَ. دعا کرو میں انشاءاللہ 4 وین سنا رہا ہوں. پھر علی دوجی وار پڑھے انَّ للہ. اللہ دے لہجے والے اذان شروع کی تھی اللہ اکبر. دیاں ایک دوجے نو آدیاں ناو چاہیے قرآن بابے دے لہجے چ درد اذان بھی دیندے نال روندے یا حسین یا حسین یا حسین. آفرین بھائی مرحبا جرکم اللہ. علی اذان پہ دیندن کوفہ دیا عورتاں چھوٹے بالا نو جگاؤ گیا دیاں جگو سونے لہجے آلائے جگو غازی دا بابا کیڑی سونی اذان
مرحبا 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 اعظم اللہ ہو جو رگو مشالہ وسدے رہو بھائی آئے ہانج لڑے تا سونا طریقہ ہے بندہ ہاتھ چاہو کے پینے اندر باہر رومن والے ماتمی ازادہ اور ازان مکاو کے منہ دے باہر ستو یا قاتل علی جگایا تلوار چھپاؤ کے لیٹے ہو آئی اتقاف دے بہانے ایک فحاشہ دا خیمہ لگا ہوئے آئی جائیں چند ہزار دینار دا لالچ دیتائی علی دا سر لیا زہر آلود وزنی تلوار چھپائی پی آئی ٹھوکر مار کی علی محراب عبادت جائے نا آئے کرن آلے علی ترائے واری اچھی آواز نہ لکھے الصلاة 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 او کلمہ پڑھن والے نماز دویلہ ہوگی آئے اعلان کر کے علی آکھے اللہ اکبر پہلی رکعت دا قیام کیتا ہے صبح حیاء لباس سے چھپی ہوئی تلوار کڑیے علی رکوع گئے نے محراب دے نال ایک تھمے دے نال لگیا ہے علی پہلا میں نے ویکھے جے گھر تائیں روم نہیں تھا علی پہلا سجدہ کیتا ہے سو دوما ہتھاں نال تلوار اچھی کیتی ہے سجدے چو سر اٹھدا پی آئی اس پورے زور دوار ایڈے زور دی تلوار لگی سر کھلیا جی میں کاری قرآن یا سیدہ درکنی اللہ جل یا بقیت اللہ کونہ تھا علی دامہ صاحب سوڑ کے مومن ہائے نہیں کر دے کیڑا بندہ ہے جیڑا ماتم نہیں یا حسین حوصلے نال بھائی 3 منٹ اور پڑھنا ہے نیاز حسین بڑا حوصلہ بیٹا اتنی اجازت ہے 3 یا 4 منٹ اور تے سلام راضی رمنا وطن آلے شہادت 3 دن پڑھیے تو پڑھی جاندی ہے آج پہلے حصے تے تمام پیا کردہ خون لڑیا ہے مسجد دے دروازے ٹکرائے نا عرش تے زلزلہ ہے جبرائیل تاج لہا کیا کھے قد قتل امیر المومنین اور لوگ مومنہ دے امیر قتل ہو گئے نہ کر صدقے ہو جاواں تھکے نو وہ تستر رکھاں تو ساتھ 1400 سال بعد بھائی جان اپنے گھر اپنے وطن تے بے کے قتل دا اعلان سنے تے ماتم کیتا ہے میں ذرا سوچ کے دسو جڑیاں تھیاں وسطہ ویکھن گئیاں بیٹا تیرے ماتم دی قسم دوڑنا شروع کیتا نے دروازے آلے پاسے حضرت ام البنین سامنے آ گئے رستہ روک کے پہ غازی دی اماں دن رک ونجو میں ہونے غازی نو ساد مار دیا تو سب باہر نہیں ونجنا متا میرا پتر مار ونجے شاباش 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 آفرین بھائی کیا بات ہے تیرے رومن دی اب دروازے چلی بادشاہ دیاں تھیاں پترہ اعلان سنے مسجد شاید میں تھائیں برآمدگی کرا چھوڑا شاید میں تھائیں آخری 70 پیا دوں پترہ اعلان سنے مسجد بھائی جی آکھا 70 وطن تے کھلو گے میں یقین کرو جدو میں کوفہ مجلس پڑھدا ہے 17 پڑھدا پھر دے بعد اگے پڑھن دی ضرورت نہیں راندی حسن روایت فرمائندن اگے میں آئی میرے پیچھے حسین آئی حسین دے پیچھے عباس آئی آدن جدہ مسجد پہنچیاں غازی میں تو پہلے بابے نو جھولی اچ پیا پہندا آئی میں آکھے غازی آندہ میرے پیچھے بھی آئے پہلے کی میں پہنچے آئے غازی آدھے مولا میں مسجد دی دیوار نال پیا لگ دائے اچانک دیوار پھٹی ہے میں ڈٹھے توڑی ماں پاسے تو ہاتھ آدھی آئی ضرب کھا گئی ہے آپ پیون سبحال یا حسین مرحبا بھائی مرحبا بھائی مرحبا حوصلے نال بھائی آخری 2 صدرہ اجے مضمون چھڑ دا پیا امام حسن علیہ السلام تکمیل عبادت کروائی ایک وینا کھنے جی معافی مگداں حقیقت دا مسلسل گریا بھائی جان اتنا ہی ہو سکتا ہے جتنا علاقہ روئے آؤ جی بھائی جی ذرا ہون جنازے اللہ ماحول بناویے آؤ الٹ دے واسطینہ او یتیم بن جاؤ جنہ دے بارے علی آکھے تو ان کو یتیم آکھے تو آکھنے ساڑھے بابے دا نا علی ہے تھوڑی دیر بعد علی کہنا دن تھوڑی دیر بعد قاتل گرفتار ہو گیا سامنے لے آئے علی آکھے بول میں تیرا کیڑا جرم کیتا ہی جس وجہ تم پردیس میریاں دھیاں روائیاں نہیں تیرا مقصد پورا نہیں ہونا علی آکھے جواب دے سو بولن دی کوشش کی تھی بول نہیں سکیا ایسنو علی آتے نہیں اس لے علی پہ آتے ہیں غازی دوڑ دا وانج بین نو آکھ بابے دا مہمان آگیا ہے اے تسے میں علی نو شربت پلے لا یا حسین شاباش
शाहबाज भाई, शाहबाज भाई, शाहबाज भाई। आफरीन मैं अगे आखे अब्बास दे खामोश कतल दी इब्तदाए अली दी ज़रबत, शरबत आ गया। अब अब्बास शरबत अली दे सामने रखी है, सारे सहाबी पिछा हट देन। मैं ना आखे मेरे कातिल नु शरबत पिवा, पुत्रां दे सार जिकेन हर कोई दुआ खलमंद शाला। मैं ना आखे कातिल नु शरबत पिवा, 17 पुत्र ते हजारां सहाबियां चों अली हाले हाले आखे गाजी नेड़े मेरा कातिल तसे शरबत अल्लाह। आफरीन मरहबा मरहबा। हसन कन्न च कोई गल की थी, अली तड़प के आदन जल्दी चाओ मैंने मस्जिद तो घर ले जाओ, मत मेरिया धियां बाहर आ जावे। अब पुत्रा चाया हाय करन वाले, अब पुत्रा चाया चाह के दरवाजे दे करीब आए। या अली रो के आखे मेरे सहाबियां नु आखो इथां पिछा वल वंजर। हसन आदन बाबा थोड़ी जरब दे एहसास तू पे आंदे। अली आखे मैं जानना मगर तुसा अंदर ले वंजने, मेरिया दियां रोने ते मैं अली नहीं सांदा। उन्हां दे रोवण दी आवाज मेरे सहाबी सुन लवे। थोड़ी हाय दी कसम है, इसे वास्ते इसे वैन ते प्यादा जो शबी ले आओ, ज्यादा पड़ गया रोवण आले आओ आज विच खूफा दे आयो मुक गई है बीबी दी पे किया से लगी जरा भी अली को आयो मस्जिद विच थई कोल कहना ते उदासे जख्मी बाबे को चाहिए दे सरवर दे पे कनवा से वदन मातम अमीरुल मोमिनीन।